ایک دن اہل بیت دیاں محبتاں نے، اے پیار والیاں باتاں نے، ایک دن گھر دے وچ اما جی عائشہ بھی بیٹھیاں نے تے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ عنہا بھی بیٹھیاں نے تے گلاں باتاں ہو رہیاں نے تے سیدہ فرماندیاں نے امی عائشہ میرا رتبہ تواڈے نالوں بلند ہے۔ توجہ اے نے میرے نبی دے اہل بیت صلی اللہ، میرا رتبہ تواڈے نالوں ود ہے۔ پتر فاطمہ کیویں؟ امی تواڈے بابا ابو بکر نے، میرے بابا محمد نے صلی اللہ، یار نہیں بول دے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تے ماں جی عائشہ فرماندیاں نے